السلام علیکم سنگات میں تو اپنا محمد کامران تو سر پیس میرا یوٹیوب چینل فیس بک پیج نمانی شہزادہ سنگات جیرے دو سارے پیج تھے نویں سارے پیج کو جلدی فالو کرا چا آج دی ویڈیو بہت مزیدار تھی ہونے والی اعلان تھی ہے کہ سلیاں ڈھونیاں قبرستان اے ساری گلی دے حالات انہیں سنگات ہوں تا بارش کونی تھیاں تا کافی اچھیاں تھیاں پین اساں ہوں ویندے پین قبرستان دو تو ساری ویڈیو فل دیکھو سنگات قبرستان پہنچے اس لیے قبرستان نے تے اتنا سلیاں بندیاں پین مطلب جلے اللہ نہ کرے کہندا میت تھی ویندے تا جیرے لے انہیں سامی تے رکھ دیں کافی دیہاتاں رواج ہے کہ گھڑے رکھ دیں لیکن ساڈو یہ سیل دا رواج ہے یہ سیل بن دی پئی ہن کچھ بن گئی ہے تے کام بھی شروع پیا حال بنان تے اساں ویندے پے او سامنے کوٹھی وچ نے اتھوں کو جا کے اتھا رکھے سوں تے بال بکوڑے ہیلپ کریندے ودن تے بہت سارے مطلب عوام آئی کھڑی اتھا سامنے اسیں پہنچے اللہ دے حکم نال تے سارا اج دا مقصد تو کو مطلب اپنے شہر علیاں دا جڑا بڑھ چڑھ کے حصہ گھنوڑا وہ دکھاؤنا یہ مطلب نہیں کہ ہاں کافی لوگ غلط سمجھی پے آنے لیکن یہ گل نہیں یہ چھوٹے بڑے شروع پہ آتے کام یہ بندیاں پیا نے سیلاں السلام علیکم شروع پہ اس جی اچھا یہ نہ ریت ہی رلدی ہے تے بھوں بھی ہوندا بال بکوڑے ودن سارے لا امداد کرنے پہ چاچا اسماعیل ہی کھڑا تھیا تے یہ جھا انہیں جی تسلیاں رکھ دے پے حال ہے کچھ آئین آ گیا کوٹھی مکی کھڑی ہے اللہ خیر کرے تمہاری دعا دے نال دوستو 1 گھنٹے دے بعد 1000 سیل مک گئی ہے تے اے انہاں ساری انہاں چھوراں دی مدد تے کم تھی ہے انہاں بڑی ہمت کیتی ہے تے اے سانچا انہیں سیل دا چیک کر گنو انہاں چھوراں بڑی محنت کیتی ہے بڑی تے تو سلیاں نکھنے کتنی تھیاں یہ سلیاں ترتیب نال بڑیاں پن ماشاءاللہ اے دوستو سلیاں چویج گیاں نے اتھاں پیاں دیاں پہلے یہ سلیاں پیاں تو گریز دیاں پیاں ہوں چاہ گئی سے اے سلیاں نے تاں اے ماشاءاللہ سارا قبرستان ہی نے جیرے پردیسی دوست نے وہ اپنے عزیز و اقارب کو مطلب دیکھ دے پہ اسن لائف انہاں دیاں قبراں آج دی ویڈیو دا مقصد کہیں دی دل آزاری نہیں کرنا بلکہ این اجتماعی کام دا توجہ دیوانا ہے کافی دوست غلط کمنٹس کی پہ آنے بہرحال اللہ تعالیٰ ہر مسلمان کو اجر دے یہ آج دی ایک چھوٹی جہاں ویڈیو نے ملتے اگلی ویڈیو دے وچ اللہ حافظ